آجا کھول قرآن تے پڑھ کے ویخ مصطفیٰ دی بات جی بات کوئی نہیں جیڑی گزری صدیق دی نال سونے غار والی اسرات جی رات کوئی نہیں غار والی اسرات جی رات کوئی نہیں اور جڑا دے قطار سوالیاں نو مولا علی ورگی سخی ذات کوئی نہیں نوکر رواں ظہیر حضور دا میں مینوں چاہیے ہور اوقات